وها سجن الهو يا ابا ها سجن الهو يا ابا قائد مسلم يا ابو جابي جك جنكشن ريلادا گڈی کی آوے کی جاوے کر نون صاحب لیا وے کر نون صاحب لیا تے تر کی تی چاڑ کے پلے اوے پوتے نے جنم لیا تے بابا سیاں دے بل چلے ہو کتے زور مکانا دا کتے زور مکانا دا کدرے ہن ویادے مکلاوے جگ جنکشن ریلا دا گڈی کی آوے اک جاوے رفتار زمانے دی وے کریاں تیز نہ ہووے ڈلی تے کئی راجے پیر تر گئے چوبی چ پتہ نہیں کہنے میڈم اگلے بھرے کئی راجے بات تر گئے اوئے اوتھے دی اوتھے دلی ہو کے لٹ بیچاری نو کے لٹ بیچاری نو نادر شاہ ورگے کرتا وے جگ جنکشن لے لاندا گڈی کی آوے سکندر قبری ستے او بس یہ سکھ چہری جو بس یہ سکھ چہری جو ترگی کل ہار کے دعوے جگ جنکشن ریلا دا گٹی کی آوے اک جاوے رحمان برامان چند دیرن جی دوہرا وے نتنی لاؤنے وقال لك انني گڈی